ہیں؟ 500 دی بائیک؟ ایویں یار، فراڈ دھوکے دے، 500 دی بائیک کون دیندے اج کل؟ 500 دا کی آندا اے؟ لگدا فون آندا پیا میرا۔ ہیلو۔ ہاں یار، میں کھوہ تے آں، بس میں نکلدا پیا، میں آندا پیا، آ رہیا میں۔ چلنے آں یار گھر۔ ایہہ کی اے؟ 500 روپے چ موٹر سائیکل؟ ایہہ اج کل تاں فراڈ ای بڑا ہوندا یار۔ میں وی سائیکل تے یار نا چلا چلا تے تھک گیا، تے میں تاں آہنا بئی نا اینوں کال ای کریے، شاید لبھ ای نہ جاوے۔ فون کرنے بندے نوں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ سر جی، کی حال اے؟ اللہ دا شکر اے بھاؤ۔ سر جی، میں اک فیس بک تے ایڈ ویکھی کہ 500 روپے وچ موٹر سائیکل سیل۔ ہاں جی، ہاں جی۔ سچ اے، جھوٹ اے؟ سچ اے، سچ اے بھاؤ، سچ اے۔ اچھا۔ ہاں جی، پہلا بندہ توں جنے کال کیتی۔ تے ایہہ خریدنا ہووے تے کتھے آنا چاہیدا اے؟ ایہہ خریدنا، میں بھاؤ تینوں لوکیشن سینڈ کر دینا، اوتھے آ جا توں۔ چلو، مینوں تسی سینڈ کر دیو، میں پہنچ جانا۔ چلو ٹھیک اے، اللہ حافظ۔ چنگا جی، اللہ۔ یار، 500 روپے چ اگر سکوٹر لبھ جاوے، میں نا، میرے تے نظارے ہو جان گے۔ سائیکل چلا چلا تے مت وجی پئی اے میری۔ آہ صحیح لوکیشن آ گئی، مینوں لگدا ایتھے یار رابطہ کرنے آں۔ ہن واہوا سکوٹر لبھ جاندا اے تے اینوں اساں نکن لے جاسی۔ ہن آپاں سکوٹر تے جھوٹے لیساں تے موجاں مارساں، نالے بیگم نوں وی گھماساں۔ اینوں پتہ دفع کریے۔ آہنے اللہ کرے سکوٹر لبھ جاوے نا، اج میں دیگ کرساں۔ اوئے ہوئے، آہ سکوٹر اے، قسمے مل جاوے تے۔ السلام علیکم جناب، کی حال اے جی؟ اور بھائی، میں اوہ بندہ ای ہاں۔ چلو ٹھیک اے، فیر ملنے آں آپاں۔ میں سر اوہ بندہ ای ہاں جنے تسی سکوٹر the add اوڈ لایا ہویا سی۔ اچھا، اچھا، ہاں، بہو، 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 بہو۔ اللہ۔ اور سر کی میں ٹھیک، اور؟ بس بابا، میں تاں آکھیا فیک فوک ای اے سارا تے۔ نہیں، نہیں، فیک نہیں۔ آہ کھلی سکوٹر بھائی، 70 سکوٹر اے، 16 ماڈل۔ اک گل پچھاں؟ ہاں جی۔ ایہہ ایڈی چنگی سکوٹر، 70 سکوٹر ہیگی تے تسی کیوں ویچی؟ ایہہ بس بھاؤ، ایہہ رولا چھڈ، ایہہ میرے ابے دی سکوٹر، اوہدی نشانی، دینی تاں نہیں، بس مجبوری اے، دینی پئی۔ اچھا۔ ہاں جی۔ تسی امب کھاؤ، گٹکاں نہ گنو۔ تے لوو، پیسے دیو، زیادہ لے تے بندے۔ چلو، آہ پیسے پھڑو جی۔ ہاں جی۔ مینوں تسی سکوٹر دیو۔ ہاں جی، لیاؤ۔ ایہہ نہ ہووے چوری چوری دی نہ ہووے، ایہہ نہ ہووے کہ میں گھری جاواں۔ ایہہ پھڑو پیسے تے لیاؤ جی۔ کاغذ کوغذ لیاؤ۔ زمیندارے دا کم اے جا تے سنبھالنا سنبھالنا۔ سنبھالو جی۔ اور ایہہ موٹر سائیکل ہیگی جی، چیک کر لو، 16 ماڈل، 70 14۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کم تاں پکا اے ہن، ہیں؟ چلو چنگا جی، میں چلاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ ارے، میں گل تاں پچھی بئی ایڈی چنگی سکوٹر کیوں اے؟ او تیرے کول گل پچھاں؟ پچھو جناب، پچھو۔ یار، غصہ نہ کریں۔ نہیں، نہیں، پچھو، پچھو۔ ایہہ ایڈی چنگی سکوٹر، نویں سکوٹر توں دین دی وجہ کی، دس تاں چا؟ او بھائی، توں سکوٹر لے لے نا۔ اللہ بھائی۔ یار، فیر وی دے۔ بھائی، جاننا اے کہ میں تینوں گلاں؟ چل دس دے، ویسے دس دے۔ ہن میں تاں خرید تے لئی اے۔ دس دے کی وجہ بن گئی؟ مجبوری ہوندی انسان نوں یا کوئی ایسے معاملات بن جاندے۔ اچھا۔ اصل گل بھاؤ ایہہ اے۔ ہاں۔ بئی ایہہ سکوٹر اے میرے ابے دی۔ اچھا۔ تے ایہہ ابا میرا جدوں فوت ہون لگا نا، اوہنے مینوں آکھیا بئی ایہہ سکوٹر ویچ تے ایہدے پیسے جیہڑے آہدے پھپھی آہدی۔ اچھا۔ ٹھیک اے نا، یعنی میرے پیو دی بہن نوں۔ صحیح۔ اوہ مینوں اوہدے تے بھاؤ جی چڑھی ہوئی بڑی پھپھی تے۔ میں اوہدے کول رشتہ منگیا، ابا میرا وی گیا، اوہنے رشتہ منگیا، اوہنے نہ دتا۔ فیر بعد وچ میں گیا، کئی وار جا منگیا، اوہنے آکھیا تینوں رشتہ نہیں دتا۔ صحیح۔ میں آکھیا بئی ویچنی تاں ہے، ہن ابے دی نصیحت تے وی عمل کرنا۔ کیوں نہ بئی اینوں ویچاں، اینوں گھٹ توں گھٹ ریٹ تے ویچاں، میرا تاں رنج پورا ہووے۔ صحیح، اچھا، اچھا۔ تاں دتی اے، ہن اگاں کسے نوں گل نہیں کرنی۔ نہیں، نہیں، میں نہیں کردا۔ باقی اک گل، توں پھپھی دی ٹک صحیح پئی۔ ہاں، چس آ گیا، چنگا جی۔